خالق کائنات نے اپنی لارحبوب عیب کتاب دے اندر ارشاد فرمایا الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ سنیا جے رب رحمان تے بولی ہے اللہ ارشاد فرماندا ہے مومنہ تے اجے بھی او ویلا نہیں آیا کیڑا ویلا نہیں آیا ارشاد فرمایا کیا اجے بھی او ویلا نہیں آیا مومنہ دے دل اللہ دے خوف دی وجہ تو ڈر جان کیا اجے بھی او ویلا نہیں آیا اللہ تین تے میں نے جنجوڑ لے آئے خدا دی عزت دی قسمیں بچپن تو لے کے لڑک پن تو لے کے جوانی ہن جوانی تو لے کہ بڑھاپے دی دہلیز تے پہنچے ہاں اجے بھی او ویلا نہیں آیا تے کدوں ویلا آئے گا کدوں اسی دنیا داری نو چھڑ کے اللہ دے نال یاری لاواں گے خدا دی عزت دی قسمیں او بندہ کامیاب نے جس نے تخت و تاج بنایا ہے او بھی بندہ کامیاب نے جس نے بلند و بالا مکان بنایا ہے او بندہ کامیاب ہے جس نے رب رحمان نو منایا ہے کسے آکھنا لینے بڑے سونے گل کی تے آخد ہے بھلی نہ تو مٹی دیاں ڈھیریاں ڈاڈیاں نے راوائیوں اندیریاں بھلی نہ تو مٹی دیاں ڈھیریاں ڈاڈیاں نے راواں او انیریاں بھلی نہ تو مٹی دیاں ڈیریاں ڈاڈیاں نے راواں او انیریاں جان تو بھی پیارے تیرا دکھ کیویں سہن گے سن کے اعلان تیرا کہیں ڈگ پین کے نظراں تو جدوں ایتھو پھیریاں ڈاڈیاں نے راواں او ہندیریاں بھلی نہ تو مٹی دیاں ڈیریاں ڈاڈیاں نے راوائیوں اندیر لہذا 5 سوال مختصر جواب اس زندگی نو رب دے احکامات دے تابع کر دے خدا دی عزت دی قسم پھر زندگی جنت ہے میں زیادہ لمبی چوڑی گل نہیں کردا وقت اتے ہو چکے ہیں ایک واری رب دے ہوتے جاؤ رب دے ماہی نے آکھیا ہے من کان للہ کان اللہ لہو فی الدنیا والآخرہ جیڑا رب دا بن جاندے ہے ساری خدائی ربو دی بنا چھڑ دا بن کے تے ویکھو اللہ عمل دی توفیق عطا فرمائے